میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدان شہید میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدان شہید میڈیا سروس وأعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم بسم اللہ الرحمن الرحیم وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا سامعین محترم، اللہ سبحانہ و تعالی دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جس مقام عالی شان نو میں اس وقت خطبہ جمعہ دے اندر تلاوت کیتا ہے، اے مقام عالی شان اللہ رب رحمان دے مقدس قرآن دا 15واں سپارہ سورت دا نام بنی اسرائیل، سورت دا اور سپارے دا رکو تیسرا، اس مقام عالی شان نو میرے اور تواڈے خالق و مالک نے امام الانبیاء حبیب خدا محبوب کبریاء خیر الورا صدر العلا مصدر مہر و وفا سرچشمہ صبر و رضا
والی بتہا صاحب کعبہ قوسین او ادنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے مکہ معظمہ وچ نازل فرمایا۔ خطبہ جمعہ دا مختصر وقت یہ جس دے اندر مینوں تسا احباب دے نال ہم کلام ہونا اللہ دے اس گھر دے اندر میسر آیا۔ اللہ میری حاضری تسا تمام احباب دی تشریف آوری نو شرف قبولیت نال نواز دے۔ اپنی معروضات گزارشات پیش کرن تو قبل دو باتاں دی وضاحت کرنا مناسب سمجھنا۔ جدو میں اللہ دا قرآن پڑھا، قرآن نال پیار محبت دا ثبوت ضرور دیا جے، اور جدو میری زبان تے آقائے دو جہاں جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا نام پاک آئے، سب مل کے صلی اللہ علیہ وسلم ضرور کیا جے۔ اے دے نال ایک مرتبہ کہن دی وجہ تو اللہ 10 نیکیاں عطا کر دینے، 10 درجے بلند کر دینے، 10 غلطیاں معاف فرما دیندے۔ اور ابو داؤد شریف دی روایت نوٹ کر لو، خواہ کوئی بوڑھا ہے، جوان ہے، بچہ ہے، جیڑے دوست احباب گوڈے بن کے بیٹھے ہو، پیغمبر صلی اللہ علیہ وسلم نے دوران خطبہ جمعہ خصوصاً اور عام حالات وچ عموماً مسجد وچ اس طرح بیٹھن تو سختی نہ منع فرمایا۔ میں خطبہ جمعہ دے اندر جیڑا عنوان میرے ذمے لگایا گیا ہے عظمت ماں دا، اے دے تحت قرآن حدیث وچوں کچھ بیان کرنا چاہنا۔ پروانیو قرآن دیو، آمینہ دے لال صلی اللہ علیہ وسلم تشریف فرمان ہے۔ ایک آن والا میرے آقا دی خدمت وچ حاضر ہویا، آ کے عرض کردا ہے، اے میرے آقا جناب محمد، سب کہو گج وج کے صلی اللہ علیہ وسلم، آقا مینوں دسو ماں باپ وچوں پہلا حق کدا ہے؟ آقا فرماندے نے پوچھن والیا پہلا حق تیری ماں دا ہے۔ اے میرے آقا دوسرا حق کدا ہے؟ فرمایا دوسرا حق بھی تیری ماں دا ہے۔ آقا تیسرا حق کدا؟ فرمایا تیسرا حق بھی تیری ماں دا ہے۔ آقا پھر حق کدا؟
فرمایا تین حق تیری ماں دے نے، چوتھا حق تیرے باپ دا ہے۔ اللہ تیرے پیغمبر نے یہ گل کہہ دیتی ہے کہ تین حق ماں دے نے، چوتھا حق باپ دا ہے۔ اللہ تیرا نبی دین دے بارے وچ تیری اجازت دے بغیر گل نہیں کردا۔ یہ لوگ پوچھتے ہیں کہ تین حق پہلے ماں دے بنائے نے، او دی وجہ کی ہے؟ لو دی وجہ اللہ دے قرآن کولو سن لو تے اپنے سینے ٹھار لو۔ اللہ تواڈے ساریاں دے سینے قرآن دے نور نال منور فرما دے۔ اللہ ماں دے حق اینے بنائے نے کیڑی وجہ تو؟ اب فرمایا دنیا دی او لوگو میرا قرآن پڑھ لو مسئلے حل ہو جان گے۔ سپارہ 26واں، سورت دا نام سورہ احقاف۔ گھر جا کے ترجمے والا قرآن لے کے پڑھ لیا جے، رکوع دوسرا سپارے دا اور سورت دا۔ آواز آندی ہے، اللہ فرماندے نے وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ إِحْسَانًا بِوَالِدَيْهِ إِحْسَانًا حَمَلَتْهُ أُمُّهُ كُرْهًا وَوَضَعَتْهُ كُرْهًا وَحَمْلُهُ وَفِصَالُهُ 30 شهرا حتى إذا بلغ أشده وبلغ 40 سنة قال رب أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي وعلى والدي وأن أعمل صالحا ترضاه وأصلح لي في ذريتي إني تبت إليك وإني من المسلمين۔ ترجمہ نوٹ کر لو قرآن دیو پروانے ہو۔ میرے اللہ اعلان فرما رہے نے، اے انسان اساں تینوں وصیت کر دیتی ہے۔ دو الفاظ نے، ایک نصیحت ہے، ایک وصیت ہے۔ نصیحت کرنا کسے نو خبردار کرنا، وصیت کرنا کسے نو پابند کر دینا۔ وصیت کر دیتی ہے انسان کہ اپنے ماں باپ دے نال نیک سلوک کرنا ہے۔ وہ نیک سلوک کی ہے، ذرا 15واں سپارہ سن لو۔ اللہ فرماندے نے اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لہما اف ولا تنہرہما وقل لہما قولا کریما۔ پھر کہو سبحان اللہ۔ پروانے ہو قرآن دیو، جنی مرتبہ سبحان اللہ کہو گے
رب دی جنت وچ اونے درخت لگدے جان گے. سن لو ذرا اللہ دا قرآن. اللہ فرماندے نے اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما. اے انسان اسا تینوں وصیت کر دیتی ہے کہ اپنے ماں باپ دے نال نیک سلوک کرنا ہے. اللہ کی کرنا ہے؟ فرمایا اما یبلغن عندک الکبر احدہما. اور تو جوان ہو گیا ہے, اپنے قدماں تے کھلو گیا ہے, اپنا نفع نقصان سوچن والا ہو گیا ہے. تینوں اینا عقل و شعور اللہ نے عطا کر دیتا ہے. ایدے وچ نفع ہے تے ایدے وچ نقصان ہے. تے ماں باپ ہن تیرا وڈیرا ہو گیا ہے, باپ دی کمر چک گئی ہے, ماں بڈھی ہو گئی ہے, تے تو کڑیل جوان ہو گیا ہے. تیرے کندھے جڑے نے بوجھ اٹھان دے قابل ہو گئے نے. اللہ فرماندے نے اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما. اور تیرے ماپیاں وچوں دوویں ہی موجود نے یا ایک انہاں چوں موجود ہے, کلا باپ موجود ہے یا کلی ماں موجود ہے, یا دوویں ہی موجود نے. تے تو کی کرنا ہے؟ اللہ فرماندے نے فلا تقل لہما اوپن. کسے معاملے وچ انہاں نوں اوپ نہیں آکھنا, انہاں دے سامنے کسے فیصلے تے اوپ نہیں کرنا. والا تنہرہما انہاں نوں چڑکنا بھی نہیں, انہاں دے سامنے غصے وچ آونا بھی نہیں. وَقُلْ لَهُمَا قَوْلًا کَرِیمًا. ماں باپ نہ گل کرنی ہے تے بڑے ادب نہ کرنی ہے, بڑے ادب و احترام نہ کرنی ہے, بڑے نرم لہجے نہ کرنی ہے. اگلی گل سن لو ذرا. وَخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ. اور نوجوانا تیرے بازواں وچ طاقت آ گئی ہے, قوت آ گئی ہے. تے اللہ فرماندے نے ویکھی کیتے ماپیاں سامنے چک نہ دیوی, کیتے ماں باپ دے سامنے ہاتھ نہ اٹھا دیوی. وَخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ. اپنے دوویں بازو ماپیاں سامنے چکا دینے نی, اپنے دوویں بازو ماپیاں سامنے سٹ دینے نی. کہ آکھنا کی ہے ماپے بڈھے ہو گئے نے, تو جوان ہو گیا ہے, اولاد والا ہو گیا ہے. ہن کی کر رہا ہے؟ ایک ویلا سی تو بچہ سیں تے ماپے تیرے جوان سن, ہن تو جوان ہے تے ماپے تیرے بڈھے ہو گئے نے. تے کہنا کیا رب رحمہما, رب رحمہما. الہ آباد والے ہو, ارد گرد ہونے والے ہو, ذرا اپنے دل و دماغ دیاں تختیاں تے منقش کر کے لے جاؤ. کہنا کی یہ نوجوانوں, کہنا کی یہ وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا. اے میرے اللہ, ایک ویلا سی میں بچہ سا تے میرے ماپے جوان سن. اللہ اے میرے تے رحم کر دے رہے. عرشاں والے یا ربا ہن میں جوان ہو گیا تے ماپے میرے بڈھے ہو گئے نے. تے کی کہنا رب رحمہما, رب رحمہما. آمین کہہ دیو. اجے سارے نہیں بولے. رب رحمہما کما ربیانی صغیرا. اے اللہ انہاں تے انج رحم کر دے. اللہ جویں میں نکا سا اے میرے تے رحم کر دے رہے. عرشاں والے اج تو انہاں تے اوویں رحم کر دے. اے کدوں ہوئے گا؟ پروانے ہو قرآن دیو. اے کدوں ہوئے گی گل؟ جدو اسی اپنی اولاداں نو دین پاسے لگاواں گے, قرآن حدیث دی تعلیم دیواں گے. گل سن لو, بچہ جاندا ہے مسجد وچ, مدرسے وچ,
حافظ صاحب کول قاری صاحب کول پڑھدا ہے نماز سکھدا ہے نماز سکھدا ہے تے کی کردا ہے نماز پڑھدا ہے اللہ سانو بھی توفیق عطا فرمائے تے التحیات بیندا ہے پڑھدے ہوندے ہو التحیات بیندا ہے اللہ دی ثنا رب دیاں تسبیحاں تحلیلاں کردا ہے اللہ دی شہادت دی گواہی دیندا ہے آقا تے درود پڑھدا ہے اگے دعاواں کردا ہے تے التحیات بیٹھا ہے تے ایک دعا کردا ہے ربی جعلنی مقیم الصلاۃ پھر کہو سبحان اللہ ربی جعلنی اللہ ساڈی اولاداں نو اے سبق پڑھان دی توفیق عطا کر دے ربی جعلنی اور جدو تربیت کرے گا قرآن حدیث کا سبق پڑھائے گا وہ تو بچہ کہے گا تیری زندگی وچ بھی کہے گا کہ تیری وفات دے بعد بھی کہے گا ربی جعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعا ربنا اغفر لی ولوالدی ربنا اغفر لی ولوالدی آمین کہہ دیو آمین کہہ دیو ربنا اغفر لی ولوالدی ربنا اغفر لی ولوالدی ویکھو نا اللہ دا ایک نبی ہے تے باپ جیڑا مشرک ہے تے باپ نہ ہم کلام ہوئے نے تے باپ دی خیر خائی دی گل پہ کردے نے تے ابا جی ابا جی ابا جی ابا جی کہہ کے پکار دے نے اے ابا جی اے نہ بتاں دی پوجا نہ کریا کرو ابا جی اے بت جڑے نے نفع نقصان نہیں پہنچا سکدے تے جڑا نفع نقصان نہ پہنچا سکے او بولو معبود ہو سکدا نہیں ہو سکدا ابا جی شیطان جڑا رحمان دا دشمن ہے تے مینوں ڈر ہوندا تسی رب دے عذاباں وچ گرفتار نہ ہو جاؤ تے ویکھو نا ہن باپ اگوں کی آندا باپ آندا کالا اراغبن انتا ان الہتی آئی برائیم لئن لم تنتہی لارجمنک وہجرنی ملیا اے ابراہیم تینوں گھروں کڈ دیاں گا تینوں وطنوں بے وطن کر دیاں گا نہیں تے تینوں قتل کر دیاں گا پتھر مار مار کے رجم کر دیواں گا اگوں اوپ نہیں کیتی تے کی آکھیا قال سلام علیک یا مینوں قرآن نہیں پڑھنا آتا یا تمہیں سمجھ نہیں آتی کوئی ایک گل ہے قال سلام علیک قال سلام علیک اچھا ابا جی پھر السلام علیکم میں چلے آجے تے میں ہور گل تے کوئی نہیں کردا ایک گل کراں گا سا استغفر لک ربی انہ کان بی حفیظا باپ نو اگوں جواب نہیں دیتا تے پروانیو اینے باپ نو اگوں جواب نہیں دیتا اوف نہیں کیتی تے ہن ایدا پتر اس نبی نے دعا کیتی تے اللہ نے بیٹا دے دیتا تے اے نبی ابراہیم اپنے پتر نو ایک گل آندے نے اے میرے بیٹیا میں کی ویکھیا انی ارا فی المنام انی عذب تے اونوں چکیا موڈیاں تے دریا کنارے سٹن چلیا آندا مینوں ایتھے نہ سٹی اگاں کر کے سٹی اے کی گل ہے ایتھے تے میں اپنا پیو سٹ کے گیا سا او جویں دی کرنی ہے اوویں دی پرنی ہے جویں دا اج سلوک کرے گا کل اولاد کولوں کروا لویں گا سن لے نہ ذرا اے بیٹا کو جواب دیندا ہے یا ابت فعل ما تؤمر ستجدنی انشاء اللہ من الصابرین اے ابا جی
اللہ والو جو حکم آیا تسی کر گزرو میں صبر کرانگا اور پتہ اے لگا قرآن دیو پروانے ہو میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم عمر ساری 5.5-6 سال ہے تے حاجیاں نو پتہ ہے اللہ تانوں بیت اللہ دی زیارت نصیب فرمائے اللہ مسجد نبوی دی حاضری نصیب فرمائے بیت اللہ تو 100 کلومیٹر دے فاصلے پہ ساحل سمندر وال ایک علاقہ آندا اسفہان تو 30 کلومیٹر دے فاصلے تے ایک وادی آندی ہے ابوا مقام ابوا گل سن والی جے جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا دی عمر بچپن ہے تے اپنی والدہ دے نال تے مائی ام ایمن دے نال اے یثرب گئے نے یعنی مدینے گئے نے مدینے دا پہلا نا یثرب سی بیماریاں والا شہر تے جدوں میرے آقا نے قدم رکھیا نبی دے قدم دی برکت تو اللہ نے ساریاں بیماریاں ختم کر دتیاں اتھوں واپس آ رہے نے واپس آندیاں مقام ابوا تے پہنچے کیڑی جگہ مقام ابوا تے پہنچے تے رب نو کون آکھے انج نہیں تے انج کر اللہ دیاں مرضیاں میرے آقا علیہ السلام نو بچپن تے باپ دا چہرہ نہیں ویکھیا پیدا ہون تو پہلا باپ دنیا تو چلا گیا تے گل سن لو عمر ساری 6 سال دے قریب ہے تے والدہ نال مقام ابوا تے آئے نے تے ماں نو وی آخرت دا پیغام آ جاندا ہے کہ میرے آقا علیہ السلام مائی ام ایمن نال تے بی بی آمینہ تے میرے آقا 3 جانے نے تے میرے پیغمبر علیہ السلام دی والدہ لیٹ جاندیاں نے تے جگاں دے پیر علیہ السلام نو کوئی پتہ نہیں یہ کی ہو رہا ہے تے کی بن رہا ہے 5-6 سال دا بچہ کنی کو عمر ہوندی ہے کہ کدی میرے آقا چل دے ہوندے نے تے آگے اپنی والدہ دے سجے پاسے بہ جاندے نے تے کدی آ کے والدہ دے کھبے پاسے بہ جاندے نے تے کدی آ کے والدہ دے چہرے تے چہرہ رکھ دے نے تے کدی اپنی ماں دی چھاتی تے اپنا سر رکھ دیندے نے تے آندے نے اماں اٹھ چل مکے چلیے تے ماں آندی ہے پترا گل وے ہن پتہ نہیں موت مینوں اینا وقت دے وے یا نہ دے وے اماں کہو جی گل پئی کرنی ہے تے ماں آندی ہے پترا گل اے وے میری بیماری اس انتہا تک پہنچ چکی ہے کہ لگدا کہ میں ہن دنیا تو جان والی ہاں تے گل سن لو پروانے ہو میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام اپنی والدہ دے کول بیٹھے نے تے میں تے کہا کرنا اور میں دیا نہ ہونا وا آسے عمر گزاری چلے 2000 مالی باغ نہیں ویکھن دیندا آئیاں جدوں بہار مالی دا کم پانی دینا پر مشکاں پاوے قدرت دا کم پھل پھل لانا او لاوے یا نہ لاوے کئی ماں پیو نے کہ جنہاں نو پتراں دیاں عزتاں شاناں ویکھنیاں نصیب ہی نہیں ہوندیاں تے کئی اولاداں نے جنہاں نو ماپیاں دا پیار ویکھنا نصیب ہی نہیں ہوندا تے گل سن لو ذرا میرے آقا علیہ السلام اپنی والدہ دے کول بیٹھے نے تے ماں کون ہے ماں میرے آقا فرماندے نے او لوگو سن لو ذرا رب دے 70 ولی ہون
سارے بولو کنے ولی 70 ولی ہون ایک پاسے بیٹھے ہون ایک پاسے کلی ماں بیٹھی ہوئے ایک پاسے 70 ولی دعا کر دے ہون ایک پاسے کلی ماں دعا کر دی ہوئے ایس کتاب دے اتارن والے دی قسم دے کہ 70 ولیاں دی دعا تو پہلا اللہ دی ماں دی دعا قبول کر لیندے نے یاد نہیں ہے امام بخاری کہو رحمت اللہ علیہ پیدا ہوئے تے نبی نے تے مان دیئے اللہ میرے دل دی خواہش سی کہ پتر ہوئے گا اللہ اے دیاں اکھاں ہون گیاں میں تیرے قرآن دا تے نبی دی حدیث دا حافظ بنا دیواں گی تے میرے اللہ اے دی تے اکھاں دی بنائی کوئی نہیں ماں سجدے پہ گئی تے مفسرین نے لکھیا گل سن لو ذرا گل سن والی جے پلے بنن والی جے ماں دعا کر دیے بھائی تے دعا کر دیا سجدے پیا ماں نو اونگ آ گئی اکھ لگ گئی ماں سو گئی ماں سو گئی اکھ لگ گئی نیند آ گئی تے خواب وچ اللہ دے نبی جناب ابراہیم مل پیندے نے تے فرماندے نے اے بخاری دی والدہ پریشان ہون دی لوڑ نہیں اللہ نے تیری دعا قبول کر لئی ہے دل چڑیا تے کی ویکھیا پتر دیاں اکھاں صحیح ہو گئیاں نے اللہ نے بینائی عطا کر دیتی ہے پروانی ہو ذرا سن لو نا میرے آقا علیہ السلام بیٹھے نے تے ماں جیڑی ہے ایک دعا کر دی ہے آخری ویلے دعا کر دی ہے آخری سانے تے ماں دعا کر دی ہے آندی ہے عمر تیری وچ برکت ہوئے آمین کہہ دیو آمین کہہ دیو عمر تیری وچ برکت ہوئے عمر تیری وچ برکت ہوئے بہت دعا فرمائی اکھاں میری آئی جرو روون نیندہ جلدی آئی تے ماں کی آندی ہے پترا ویکھنا آسان نصیب نہ ہویا الہ آباد والے لکھ کے لے جا ویکھنا آسان نصیب نہ ہویا بخت بلند ستارہ ویکھ نہ گیا تیری صورت تیرا باپ پیارا تے فرماندے کی نے مکہ دور تے دور مدینہ خیشاں خبر نہ کوئی وچ پردیس مقدر والی بات برابر ہوئی ایک یتیم دجا پردیسی رب نو معلوم حالا وچ پردیس ویکھو آیا کیویں وقت جدائیاں والا میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول میدان عرفات اللہ منو توانو میدان عرفات دی حاضری نصیب کر دے وے جگاں دے پیر علیہ السلام اپنی زندگی دا پہلا تے آخری حج کر رہے نے تے گل سن لو زندگی دا آخری سال ہے تے 1.5 لاکھ صحابہ اے میرے آقا دے سامنے موجود نے 1.5 لاکھ صحابہ آقا دے سامنے موجود نے میرے وال تک کیا ذرا ایک بندہ آیا موڈیاں تے اپنی بڈھی جی ماں نو چکیا تے آیا کتوں
میں تے اج پڑھ رہا سا ایک کتاب وچ پڑھیا تاریخ دی کتاب چ لکھیا سیرت دی کتاب چ لکھیا اے آن والا آیا یمن وچوں بولو کتھوں یمن وچوں حاجیاں نو پتہ ہے یا جڑے عمرہ کر کے آئے نے انہاں نو پتہ ہے میں تے اپنی گناہگار اکھاں نال تک کے آیا بندہ طواف کردا بیت اللہ دے قریب جے تکا لگ گیا تے دور چلا گیا تے پھر چکر کئی گنا سفر زیادہ بن جاندا ہے تے صحابی آ کے عرض کردا میرے محبوبہ آ میری بڈھی جئی ماں ہے آقا فرماندے نے کی گل ہے تے آندا سونیا اے بڈھی ماں نو میں اپنے موڈیاں تے چوک کے 7 حج کروائے نے اللہ اکبر بولو پروانیو کنے حج 7 حج کروائے آقا مانو میں 7 حج کروائے نے موڈیاں تے چک کے بیت اللہ دے طواف کروائے نے آقا مانو موڈیاں تے چک کے صفا تے مروہ دی سائی کروائی ہے اے میرے سونے آقا مانو موڈیاں تے چک کے کدی مینا وچ کدی مزدلفے کدی عرفات وچ اے میرے آقا میں مانو 7 حج کروائے میں تے سونے دسو میں اپنی ماں دا حق ادا کر دیتا کہ نہیں 7 حج کروان دے بعد پوچھدا آقا ماں دا میں حق ادا کر دیتا کہ نہیں ایس کتاب دے اتارن والے دی قسم جے پروانے ہو میرے آقا فرماندے نے آن والیا بڈھی ماں نو کندیاں تے چوک کے بیت اللہ دے طواف کروان والیا ماں نو موڈیاں تے چوک کے صفا تے مروہ دی سائی کروان والیا ماں نو موڈیاں تے چوک کے مینا مزدلفے عرفات وچ لے جان والیا میں محمد صلی اللہ علیہ وسلم اس کبریائی دی قسم اٹھا کے کہنا جدے قبضے وچ محمد دی جان ہے کہ تو 7 حج کروا کے پوچھنا میں ماں دا حق ادا کر دیتا کہ نہیں میرے آقا فرماندے نے پوچھن والے او جنن لگیا تیری ماں نے جنن لگیا جیڑی تکلیف برداشت کیتی 7 حج کروا کے اجے تے تو او بھی حق ادا نہیں کیتا تیری ماں نے تینوں جنن لگیا جیڑی تکلیف برداشت کیتی اجے تے تو او دا حق بھی ادا نہیں کیتا اے ماں سن لا ذرا ماں دا کلیجہ رب نے وکھرا ہی بنایا ماں دا حوصلہ رب نے وکھرا ہی بنایا تے جدی ماں سر تے کوئی نہیں پوچھ او دے کولو ماں والا پیار پوچھنا ہی تے او دے کولو پوچھ جدی ماں دنیا تو ٹر گئی ہے اللہ ماں والا سایہ ہر کسے دے سر تے تا دیر قائم رکھے دنیا تو تے جانا ہی جانا ہے پر گل سن لو پروانے ہو ماما نال بہاراں وکھریاں ماما نال پیار وکھرا ماما نال محبتاں وکھریاں ڈاکٹر اقبال رحمت اللہ علیہ والدہ فوت ہو گئی علامہ اقبال بیٹھا ساتھیاں میں زاروں کی تار رو رہے ہیں پوچھن والے پوچھیا اے جناب اینا کیوں رو رہے ہو کہ ڈاکٹر اقبال نے جڑا جواب دیتا آبے زر نہ لکھن دے قابل آندہ لوگ مینوں شاعر مشرق بھی کہن گے
مینوں ڈاکٹر اقبال بھی کہیں گے، علامہ اقبال بھی کہیں گے، پر مینوں پتر اقبال اج دے بعد کوئی نہیں کہے گا، اور ماں والی آواز اج دے بعد مینوں کوئی نہیں دے گا۔ اللہ ذوالجلال دی قسم اٹھا کے کہنا، کعبہ دے رب دی قسم ہے، میں تے پڑھیا حدیث دی کتاب وچ جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا بیٹھے نے کہ میرے آقا دی جمن والی ماں تے فوت ہو گئی ہے۔ اللہ اکبر۔ پر اجے میرے آقا دی ایک ماں زندہ، او جنن والی تے نہیں، اونے جنیا تے نہیں، لیکن 2 سال تک اپنی چھاتی دا دودھ پیاندی رہی ہے۔ نہ کی دا حلیمہ سب کو رضی اللہ تعالی عنہا، حنین دا واقعہ، غزوہ حوازن، حنین، جنگ احزاب، مختلف نام 6000 قیدی آ گئے تے میرے آقا بیٹھے نے خیمے وچ، میرے آقا بیٹھے نے تے گل سن لے ذرا پروانے آ قرآن دیا۔ میرے آقا علیہ السلام دی نظر پئی تے سامنے ہو ایک بڈھی جی ماں لگی ہوندی ہے، ایک وڈیری جی مائی لگی ہوندی ہے تے جگاں دے پیر علیہ السلام دی نظر پئی تے میرے آقا علیہ السلام غور نال تک دے نے تے غور نال ویندے نے تے میرے آقا پہچان جاندے نے، اوے اے تے میری ماں حلیمہ لگی ہوندی ہے بھئی۔ تے میرے آقا اٹھے، اٹھ کے آگاں ودے تے سیرت دیاں کتاباں چ لکھیا ہے میرے پیغمبر علیہ السلام نے ماں نو باں تو پھڑیا کہ میرے آقا لے کے آئے تے او چادر قصوریا، او چادر جدے بارے تے اللہ فرماندے نے یا ایھا المزمل یا ایھا المدثر، او چادر جدا تذکرہ رب پیا کردا، میرے آقا نے موڈیاں تو چادر لائی تے زمین تے بچھا دیتی، آکھیا اے میری اماں اے دے تے بہ جا، تے دائی حلیمہ بہ گئی۔ صحابہ بڑے پریشان نے، اے چادر جدا تذکرہ اللہ قرآن چے کر دینے، اے کملی نبی نے اس مائی دے تھلے بچھا دیتی ہے تے میرے آقا فرماندے نے اے میرے صحابہ پریشان نہ ہو، اے مائی ہوے جدی چھاتی دا میں 2 سال تک دودھ پیندا رہا، اسی جمن والی دا حیا نہیں کردے، بیوی مگر لگ کے ماں نو کرو تکے دے کے کر دینے ہاں تے پر میرا نبی جدی چھاتی دا دودھ پیتا، اویکھ لینا ذرا۔ میرے آقا آندے نے اماں جی کیویں آئے ہو تے ماں آندی ہے پترا میری برادری گرفتار کر کے لے آندی ہے، تیرے ساتھیاں نے انہاں نو قیدی بنا کے لے آندا ہے تے میرے آ پترا میری برادری نے مینوں بھیجیا، وے میرے آ بیٹیا میرے شریکے نے مینوں بھیجیا، میرے قبیلے نے مینوں بھیجیا، میری قوم نے مینوں بھیجیا کہ حلیمہ تیرا بیٹا محمد صلی اللہ علیہ وسلم انہیں تیری چھاتی دا دودھ پیتا تے جا تیرے آکھے لگ کے قیدی چھڈ دے گا تے مائی حلیمہ دی ہے میرے آ بیٹیا میں سفارش لے کے آئی ہاں، میرے آکھے لگ کے نہ قیدیاں نو آزاد کر دے تے میرے آقا فرماندے نے اے میرے صحابہ انہاں قیدیاں دا مال بھی واپس کر دیو تے سارے قیدیاں نو آزاد بھی کر دیو۔ ماں
بابا جی آندے نے چڑکی نائی یتیم کسے نو مر گئی جدی مائی مولا باج یتیماں تائی آس امید نہ کائی ماواں والے گودی لیٹل ملیا خوشی خزانہ ماواں باج یتیماں تائی سارا ملک بیگانہ انے کانے کو جیتائی سینے لاوے مائی ماواں باج اے صورت کسے نال نہ سینے لائی قرآن کی بیان دا میرے اللہ فرماندے میں وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ إِحْسَانًا حَمَلَتْهُ أُمُّهُ وَهْنًا عَلَى وَهْنٍ وَفِصَالُهُ فِي عَامَيْنِ أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ إِلَيَّ الْمَصِيرُ ماں باپ نال نیک سلوک کرنا ہے جگاں دے پیر علیہ السلام فرماندے نے او جیڑی اولاد جیڑا پتر یا جیڑی دھی صبح اٹھ کے ماں باپ وال پیار نال شفقت دی نظر نال محبت دی نظر نال ایک واری اپنے ماں باپ دا چہرہ تک لیندے نے اللہ اونوں حج مبرور دا ثواب عطا کر دیندے نے سونیا حج مبرور کی ہے میرے آقا فرماندے نے قبول کیتا ہویا حج جیڑا ہے اللہ او دا اجر و ثواب عطا کر دیندے نے صحابی یہ کہندا ہے سونیا جے کوئی 100 واری ویکھے تے میرے آقا فرماندے نے رب دی رحمت دے خزانیاں وچ کمی اوندی کوئی نہیں اور جے کوئی 100 واری ویکھے تے رب انہوں 100 حج مبرور دا ثواب عطا کریں گے دساں اور جیڑا ماں دی خدمت کردا ہے اللہ دنیا تے بھی صلہ دیندے نے تے بولو آخرت نو ہی صلہ دے دیندے نے بخاری دی روایت بخاری اللہ سانو ہی ماپیاں دا فرما بردار بنا ہولی آکھیا جے ہولی اللہ ماپیاں دا فرما بردار بنا اللہ ماپیاں دی قدر کرن دی توفیق عطا فرما پروانے ہو سن لو بخاری دی روایت ہے آندے نے نیکی کیتی کدی نہ کدی کم آ جان اے نہیں نیکی کر کے ان اشتہار ہی چھپوا دے وے کہ آخے میں نیکی کیتی ہے نیکی کیتی ہے نیکی کیتی ہے میرے آقا فرماندے نے جیڑا نیکی کر کے جتلاندا ہے اللہ تعالی قیامت والے دن او دے وال رحمت دی نظر نال نہیں ویکھن گے اللہ سانو بچا کے رکھے اے بندہ ایک مصیبت وچ گرفتار ہو گیا تے آندا ہے اللہ میں ایک نیکی تیرے سامنے بیان کر لگا اے مسئلہ سمجھ لیا جی نیکی یاد کر کے نیکی نو بیان کر کے اللہ کو لو دعا کرنی اے جائز ہے کہنے لگا اللہ میری بڈی ماں سی تے میں بکریاں چراندا سا اللہ روزانہ میں آ کے شام نو بکریاں دا
دودھ چو کے تے پہلا ماں نو پیاندا سا۔ اے میرے اللہ ایک دن انج ہو گیا میں بکریاں چراندا دور دا دور نکل گیا، میں دور دا دور نکل گیا۔ اللہ میں واپس آیا تے اوندیاں نو میری ماں جیڑی ہے سو گئی ہے۔ اے آندا رب اگے گلاں کردا پیا نالے دعا پیا کردا تے آندا اے میرے اللہ ہویا کی میری ماں سو گئی۔ اللہ میں آیا تے میرے بچے جاگ دینے پئے، انہاں نو بھوک لگی ہے، انہاں نو پیاس لگی ہے تے میری روٹین سی، میری عادت سی کہ پہلا میں اپنی ماں نو دودھ پیاندا سا تے بعد وچ اپنے بیوی بچیاں نو پلاندا سا تے آندا اللہ اج میں واپس آیا تے میری ماں سو گئی تے میں آ کے بکریاں دا دودھ چویا تے برتن وچ پایا تے میں برتن لے کے آیا، میری ماں سو گئی ہے۔ میں او دے سرانے کھلو جانا وا تے میرے دل وچ دو گلاں نے، جے میں ماں نو اٹھایا تے ماں دی نیند وچ خلل پہ جائے گا، ماں دی نیند وچ خرابی آ جائے گی، ماں دی آرام وچ خلل پہ جائے گا تے دوسری گل اے وے جے میں بچیاں نو پہلا دودھ پلایا تے ماں دی حق تلفی ہو جائے گی۔ آندا میرے اللہ ساری رات میں انجی کھلوتا رہا، میں اپنی ماں دے سرانے کھلوتا رہا، میرے نکے نکے بچے میرے پیراں وچ روندے کرلاندے سو گئے، او میں بھوک نال ہی میرے قدماں تے سو گئے۔ اللہ ادھروں رات دا آخری ویلا ہویا، ادھروں میری ماں دی اکھ کھلی تے میری ماں میرے چہرے وال تکدی ہے، آندی اے پترا کدوں دا آیا ہے تے آندا اماں میں تے بڑی دیر دا آ کے کھلوتا، میں تینوں جگانا مناسب ہی نہیں سمجھیا تے آندا اللہ میری ماں اٹھی تے میں انہوں پہلا دودھ پہ آیا تے بعد وچ میں اپنے بچیاں نو دودھ پلایا۔ حدیث پاک اندر موجود ہے، بخاری دی روایت ہے کہ ایک غار وچ پھسے نے تے پتھر غار دے بوئے اگے آ گیا اور جدو اے دعا کردا آندا میرے اللہ اگر اے میری نیکی اللہ ماں دی خدمت کرنا تیرے دربار وچ قبول ہے تے عرشاں والیا اس مصیبت تو سانو نجات دے دے۔ حدیث پاک چ لکھیا میرے آقا فرماندے نے، آقا بیان کردے نے، آقا آندے نے میرے صحابہ انہیں ادھروں دعا کیتی ہے، ادھروں اے دی دعا ختم ہوندی ہے، ادھروں غار دے بوئے کو ماں سن لو ذرا ماں دی عظمت کی ہے، ماں دی شان کی ہے۔ جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم دی بیوی ام حبیبہ رضی اللہ تعالی عنہا اینا دی والدہ آئی مکیوں ملن مدینے، آ کے دروازہ کھٹکھٹایا، پوچھیا کون؟ اگو جواب دیتا ام حبیبہ دروازہ کھول، میں تیری ماں مکیوں تینوں ملن واسطے آئی ہوں۔ اماں جی نے بوا نہ کھولیا، جا کے تے پیغمبر علیہ السلام کو لو پوچھ دیاں نے، سونیا میری ماں مکیوں منوں ملن واسطے آئی ہے۔ آقا او میرے دروازے تے کھڑی ہے تے میں دروازہ کھولا کہ نہ کھولا؟ جگاں دے پیر علیہ السلام فرماندے نے ام حبیبہ پاویں کافر آئے ہے تے تیری ماں ہے، جا جا کے دروازہ کھول، اپنی ماں نو بٹھا تے اپنی ماں نو چنگا کھانا کھلا، او دی خدمت کر، او دا احترام کر تے جدو ماں جان لگے
ਉਹਨੂੰ ਕੋਈ ਕੱਪੜੇ ਵੀ ਬਣਾ ਕੇ ਦੇਵੀਂ, ਮਾਂ ਨੂੰ ਕੋਈ ਪੈਸੇ ਵੀ ਦੇਵੀਂ। ਗੱਲ ਸੁਣ ਲਓ ਜ਼ਰਾ, ਮੈਂ ਤੇ ਇੱਕ ਤਫਸੀਰ ਦੀ ਕਿਤਾਬ 'ਚ ਪੜਿਆ, ਇੱਕ ਦਿਨ ਦਾ ਵਕਤ ਹੈ, ਅੱਲਾਹ ਦਾ ਇੱਕ ਨਬੀ ਦਾ ਨਾਮ ਹੈ ਜਨਾਬ ਮੂਸਾ, ਸਭ ਕਹਿ ਦਿਓ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ। ਆਂਦੇ ਨੇ ਅੱਲਾਹ ਮੈਨੂੰ ਦੱਸ ਤੇ ਸਹੀ, ਤੈਨੂੰ ਬੰਦਾ ਕਿਹੜਾ ਪਿਆਰਾ ਲੱਗਦਾ ਹੈ ਮੇਰੀ ਉम्मत ਵਿੱਚੋਂ? ਅੱਲਾ ਤੈਨੂੰ ਬੰਦਾ ਕਿਹੜਾ ਚੰਗਾ ਲੱਗਦਾ? ਫਰਮਾਇਆ ਮੇਰੇ ਮੂਸਾ ਜੇ ਤੂੰ ਪੁੱਛਣਾ ਚਾਹਨਾ ਹੈ ਤੇ ਫਰਮਾਇਆ ਜਾ ਫਲਾ ਮਹੱਲੇ ਵਿੱਚ ਚਲਾ ਜਾ। ਫਲਾ ਮਹੱਲੇ ਵਿੱਚ ਜਦੋਂ ਮੂਸਾ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਪਹੁੰਚ ਜਾਂਦੇ ਨੇ ਤੇ ਕੀ ਤੱਕਦੇ ਨੇ, ਇੱਕ ਉੱਥੇ ਕਸਾਈ ਬੈਠਾ ਗੋਸ਼ਤ ਕਰਦਾ ਪਿਆ, ਤੇ ਇਹ ਜਾ ਕੇ ਅਲੈਕ ਸਲੈਕ ਕੋਈ ਬਹਿ ਗਏ, ਕਹਿਣ ਲੱਗੇ ਮੈਂ ਤੇਰਾ ਮਹਿਮਾਨ ਆ। ਉਹਨੇ ਘਰ ਪੈਗਾਮ ਭੇਜਿਆ ਕਿ ਅੱਜ ਇੱਕ ਬੰਦੇ ਦਾ ਖਾਣਾ ਵੱਧ ਪਕਾ ਦਿਆ ਜੇ, ਅੱਜ ਮਹਿਮਾਨ ਆਇਆ। ਮੂਸਾ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਚਲੇ ਗਏ, ਘਰ ਪਹੁੰਚੇ, ਕੀ ਵੇਖਿਆ? ਬੁੱਢੀ ਜਿਹੀ ਮਾਂ ਏ, ਵਡੇਰੀ ਹੋ ਗਈ ਏ, ਗੋਸ਼ਤ ਹੱਡੀਆਂ ਦਾ ਸਾਥ ਛੱਡ ਚੁੱਕਿਆ, ਤੇ ਇਹ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਆਇਆ ਇਧਰੋਂ ਇਹਦੀ ਬੀਵੀ ਨੇ ਖਾਣਾ ਪਕਾਇਆ, ਤੇ ਕੀ ਕਰਦਾ, ਇੱਕ ਰੋਟੀ ਲੈ ਕੇ ਨਿੱਕੇ ਨਿੱਕੇ ਟੁਕੜੇ ਕਰਕੇ ਤੇ ਸਾਲਨ ਵਿੱਚ ਡੁਬੋ ਦਿੰਦਾ। ਜਦੋਂ ਨਰਮ ਹੋ ਜਾਂਦੇ ਨੇ, ਜਦੋਂ ਉਹ ਭਿੱਜ ਜਾਂਦੇ ਨੇ ਸ਼ੋਰਬੇ ਦੇ ਅੰਦਰ, ਨਰਮ ਹੋ ਜਾਂਦੇ ਨੇ, ਤੇ ਨਿੱਕੇ ਨਿੱਕੇ ਟੁਕੜੇ ਕੱਢ ਕੇ ਆਪਣੀ ਮਾਂ ਦੇ ਮੂੰਹ 'ਚ ਪਾਉਂਦਾ, ਆਪਣੀ ਮਾਂ ਨੂੰ ਖਾਣਾ ਖਿਲਾਉਂਦਾ, ਆਪਣੀ ਮਾਂ ਦੇ ਮੂੰਹ ਵਿੱਚ ਲੁਕਮੇ ਪਾਉਂਦਾ। ਤੇ ਮਾਂ ਜਦੋਂ ਰੱਜ ਜਾਂਦੀ ਏ, ਅਸਮਾਨ ਵੱਲ ਚਿਹਰਾ ਕਰਕੇ ਤੇ ਇੱਕ ਦੁਆ ਕਰਦੀ ਏ, ਤੇ ਹਦੀਸ ਪਾਕ 'ਚ ਲਿਖਿਆ ਨਬੀ ਮੂਸਾ ਅੱਗੇ ਵੱਧਦੇ ਨੇ ਤੇ ਮਾਈ ਨੂੰ ਪੁੱਛਦੇ ਨੇ ਬੀਬੀ ਅੰਮਾ ਤੂੰ ਕੀ ਆਪਣੇ ਮੂੰਹ 'ਚੋਂ ਅਲਫਾਜ਼ ਅਦਾ ਪਈ ਕਰਨੀ ਹੈ? ਤੇ ਆਂਦੀ ਏ ਵੇ ਪੁੱਛਣ ਵਾਲਿਆ ਮੈਂ ਅੱਲਾ ਅੱਗੇ ਇੱਕ ਦੁਆ ਪਈ ਕਰਨੀ ਆ کہ اے میرے اللہ میں اس پتر تے راضی ہاں تے اللہ میرے پتر نو نبی موسیٰ دا جنت وچ ساتھی بنا دے۔ سلام اپنے کناں نہ سن دے نے کہ اٹھ کے انہوں اپنے سینے لگا لیندے نے تے آندے نے او ماں دی خدمت کرن والے آ میں رب دا نبی ہاں میرا نام موسیٰ کلیم اللہ ہے تے تینوں مبارک ہوئے اللہ جنت وچ تینوں میرا ساتھ عطا کر دیں گے۔ پروانے ہو قرآن دیو ماں دی خدمت کیتے آ ماں دا احترام کیتے آ ماں دا ادب کیتے آ اللہ انسان دیاں 100 مصیبتاں دور کر دیندے نے اور دیاں مشکلہ آسان کر دیندے نے۔ اللہ سانو ماں باپ دا صحیح معنی دے اندر تابعدار تے فرما بردار بنا دے وے۔ اللہ ماپیاں دی صحیح قدر کرن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔ یزدان شہید میڈیا سروس میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدان شہید میڈیا سروس